حضرت معاذ رضی اللہ تعالی عنہ دا بازو کٹیج گئے جنگ دے دوران ہڈی کٹیج گئی ہے صرف چمڑے دا ایک تسمہ جیاں بچ گئے نبی دے عاشق نے خود پیر رکھ کے بھی اڑدا ہی جنگ دے اندر پرے بھکائے سرکار فرمائے ون گول گنا ہن کٹیا ہویا بازو چا گنا ہے میرے محبوب نے کو اپنی جھاتے رکھے لوابے دہن لائے سبحان اللہ اون دے سارے روٹس بھی بحال ہو گئے سارے پٹھے بحال ہو گئے خون دوبارہ چل پئے مکھ نال مکھ جڑ گئی ہے ہڈی نال ہڈی جڑ گئی ہے بازو کم ہی کریندا پئے تے طاقت ہی وکھری آ